آج ہم آپ کو اس ویڈیو میں ایک ایسی من گھڑت کہانی دکھائیں گے کہ آپ بھی کہیں گے کہ ہم اس جہان پورہ میں ایک دفعہ ضرور جا کے دیکھیں۔ یہ ایک جہان پورہ بستی ہے، جس بستی میں واقعہ ایک بہن اور ایک بھائی کا ہوا۔ آئیے دیکھتے ہیں وہ بھائی اور بہن نے کیا کیا۔ جگا، جگا۔ بٹ بٹ بٹیرا۔ جی استاد میرا۔ او مڑ ویکھے نہیں، آہدے استاد جگے دے فیصلے۔ او میں تاں فیصلہ ایہو جیہا کرنا، بن پا کے رکھ دینا۔ استاد جی، ایہو جیہا بن پایا جے، بندیاں دی بولتیاں بند ہو گئیاں نیں۔ او بولتیاں بند ہوون کیویں نا؟ او جگا سارا کم زبان توں لیندا اے، تے جتھے زبان کم کر جاوے، اوتھے پیسہ وی نہیں کم کردا، یا میرے بچڑیا۔ بالکل، بالکل استاد جی، میں اوتھے تہاڈا نا ناں دا نعرہ لوا سی، بندے ویکھن میں چپ کر گیا۔ ہاں؟ او ایہہ کی کہہ دتا ای؟ او چوہیاں دے سنجے داتا۔ او میرا بندیاں چ نعرہ لگنا اے نا، بندے ویکھ کے چپ کر گیا۔ ہور جگے دے نعرے ڈنگراں چ لگنے یا کتیاں چ لگنے نا، بے غیرتا۔ استاد جی، ایہہ گل نہیں اے۔ میں کہیا میرے کول نعرہ غلط نہ لگ جائے تے بندے مینوں گھسن نہ ٹھوکن۔ اوئے اگاں باندر دے نہ ہوا۔ ٹر۔ چل۔ ایدھر ویکھ، میری لگدی کسے نہ ویکھی تے ٹٹدی نوں جگ جاندا، ہاں؟ اچھا، آ جا۔ اب باندراں دا پی ٹی ماسٹر جاندا، ویکھ کیویں۔ ہاں نہیں۔ کی آئی؟ گھٹ کے بدھی ہوئی بہوں کھرا۔ ایہہ فریج دے اتلے خانے چ گرم بوتل رکھ چھڈی اے۔ نہیں تے میں گناہ کر چھڈیا جے میں گرم پانی دی بوتل بھر کے رکھ چھڈی اے؟ اوتھے پنج ست ٹھنڈے پانی دی بوتلاں پئیاں، او پی لویں آ۔ او مینوں کیا پتہ اے بھئی اس بوتل دے وچ پانی گرم اے تے اس وچ ٹھڈا۔ میں تاں جذبات وچ آ کے پی بیٹھا۔ جے پی بیٹھا نا تے ہن صبر رکھ، کوئی نہیں ایڈا گرم پانی جیہڑے تیری جبھ تے چھالے نکل آئے نیں۔ چھالے نکلن تیری جبھ تے یا تیری ماں دے تے نکلن، جیہڑی مدری اے گڈھی۔ بھوتنے، آودی حدود وچ رہیا کر، میرے پیکیاں تک نہ گیا کر۔ صبح صبح the time اے تے ایتھے کنجر خانہ نہ لاویں۔ میں کوئی نہیں ویکھنا کیا آنڈ گوانڈ سندا پیا۔ آ مٹھا بھونک جی، شیدی سن لیا نا کہ بھوتنے دی سوانی اوہدے اگوں بولدی کھلی اے، تے اس تاں مینوں جیون جوگا نہیں چھڈنا۔ لا، لا، لا۔ میں پیا آہنا گرم چمچہ وچ رکھ چا۔ آئی لے، میں پرات رکھ دے۔ توں صحیح تماشا پھڑیا، جدوں پہلاں مینوں کٹ چھڈنا۔ او بڑیا، نہیں کٹدا، تے نال لاڈو کرنا، توں اگوں میرا سامنا کرے نہیں، لکھ لعنت اے۔ الٹا میرے تے لکھ لعنت، آودی حرکتاں توں باز نہ آویں۔ چلو میں کہیا توں آودی حرکتاں توں باز آ جاساں۔ توں ایں کر، چاہ بنا لئی نا تے مینوں دے، میں مٹھا چیک کراں، پورا کہ گھٹ۔ پورا اے کہ گھٹ اے، میں آپ ہی چیک کر لیساں۔ او میری سوکناڑ بیگم، تینوں مٹھے دی سُر نہیں لگدی۔ نہ توں چاہ پیویں، کیونکہ تیری داڑھاں نوں لگو اے کیڑا، یا توں مٹھی چاہ پیتی تے تینوں درد چھٹ پمسی۔ صدقے نہیں ریساں تیریاں، دادا تے میرا مٹھا پیندا ہی پیندا نا، توں اوہدے نالوں وی چھ گنا اگے ایں۔ چاہ چ وی رج کے پوا لینا تے چینی دے پھکے وی اونجا ہی مارنا اے۔ اوئے ایندے چ میرا کوئی قصور نہیں چٹکی آ۔ او جنے تک میں پھکے نہ ماراں تے میرے پنڈے دی کلیپشن ہی نہیں پوری ہوندی۔ تیری کلیپشن جی میں ایسی پوری کرنی اے نا، توں ساری زندگی یاد رکھیں گا۔ آ زیادہ ہن کھپ کھپئیا نہ پا، میں اندر جاندا پیا، چاہ لے کے آ جاویں۔ ایدے، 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 کدے، کدے، ایدے، ایدے، اگاں لگ، اگاں لگ۔ آ کپ پھڑ۔ اچھا جی۔ ہک کپ چاہ دی پا، ہک چ میری پا تے اندر لے کے آ۔ اچھا ٹھیک، تسی جا کے بہو، میں آندا پیا۔ گڈ ہو گیا۔ بھوتنیا، ایہہ سارا تیرا آپ دا قصور اے۔ شروع توں تینوں لتر ہیٹھ رکھیا نا، تے اج تیرا سامنا نہ کریا۔ چلو کوئی نہیں، اوکھا سوکھا گزارا کر۔ میں صدقے جاواں اپنے دوناں ویراں توں۔ او ویراں توں صدقے، تھوڑا جیہا دعا کر۔ وے میریو ویرو، ایس نمانی بھین دیاں دعاواں تہاڈے نال نیں۔ صدقے جاواں۔ او چن، صدقے نہ جا، بلکہ توں ایندے صدقے لہہ۔ اوئے اپنے کول ہکو ہک تے بھین اے۔ ہاں، بھائی توں صحیح کہہ رہیا وے۔ ہاں، ٹھیک اے۔ مکھو، توں گھرے جا تے باہر نہ نکلیں، کیونکہ ساڈی اے مخالفت تے او نہ ہووے کوئی شریک پج پوے، ٹھیک اے نا؟ توں پریشان نہ ہو، پر مینوں تسی ایہہ تے دسو، تسی کم کیہڑے جاندے پئے جے؟ او تینوں میں آ تے آپے دس لیساں، جیہڑی گل تینوں میں آہندا پیا، اس گل تے غور کر۔ اچھا، ٹھیک ہو گیا، تسی خیر خیریت نال جاؤ تے خیر خیریت نال آؤ۔ چل شاباش، ساڈے سامنے اندر چل تے دروازہ دے، فیر اسی جاواں گے۔ اوکے، اوکے، اوکے۔ چل۔ ایہہ گل تیرے عقل چ نہیں آنی جیہڑی ہن میں کیتی اے۔ بڑی اچھی گل اے۔ آ جا۔ سر، سرمایہ۔ اوئے واہ، لعنت اے جین دے بچے آ۔ تیرے لکھ لعنت، لعنتاں لونتاں نہ پا بلڈوزر۔ اے مینوں دس، اتے بیٹھ کی کردا پیا؟ موڈ سیٹ کردا پیا۔ کیوں پیا پچھنا؟ تینوں کیا تکلیف ہوندی پئی؟ مینوں تکلیف شکلیف کائی کائی نہیں۔ انہاں بوٹیاں میں کرنا بڑا پیار۔ انہاں پانی لا لا جوان کیتا میں۔ توں اتے بہنا، ٹینیاں بھن چھڈنا میرا ویرا، اج توں بعد اتے توں نہ بہونا۔ میں چڑک جنا سارا، میں کیہڑا اٹھ اتے لے جانا؟ میں تے اک ہور سوچ بنا، اتے آلھنا بنانا، سوم چڑی ایتھے بہسی۔ سوم چڑی اتے آلھنا بنیسی، توں آلھنا بنا، وٹا پتھر مریساں تیرے لت چ، آلھنے نال اڈ جاندے ہوسن۔ اچھا، چل کاوڑ نہ کر، میرے کول گانا سن لے۔ توں پراں مرو لانا نہیں لا، پر دور ہے میرے اکھیں توں۔ او کی اے؟ مینوں چاٹ ماری۔ او چاٹ ماری، ہتھ جیہڑا تیرا پنڈا اے۔ او کی ہویا جے سگوں نے تینوں پنجا مار دیا، تیری کوئی جان نکل گئی اے؟ ماما جی، تسی سائیڈ تے ہو جاؤ، اینوں میں نہیں چھڈنا۔ میں اینوں نہیں چھڈنا۔ او توں کوئی بولی کتا ایں بئی جیہڑا سوا پائیا گوشت نہ کھاویں تے تینوں آرام نہیں آندا؟ او نہ چھیڑ اینوں۔ اگاں بول۔ توں چپ کر، جٹاں دے ساگ مدھن والے مدھنے آ۔ ماما جی، تسی میرے حق چ گل نہیں کردے پئے، تسی ایندی سائیڈ لیندے پئے نے۔ ایندی سائیڈ لئی کھلوتا اے۔ او سائیڈ ہی لئی اے، کوئی میں ایدوں رشتہ تے نہیں لیا جیہڑا ہتھ دھو تے بال دے مگر پیا کھلوتا۔ ماما جی، ہتھ دھو تے مگر کیوں نہیں پیا کھلوتا؟ انہاں دے میں رشتہ لاؤں، انہاں دے نہیں ایڈیاں ایڈیاں۔ او میں کی کرنی آ، میرے تاں گوڈے تائیں نہیں آنی، اک تینوں مثال دتی اے۔ اچھا، اچھا، مثال دتی۔ اینوں روکو، اج توں بعد میرے بوٹے دے نیڑے نہ جا۔ میں جاساں، جیہڑا کجھ ہوندا کر لویں توں۔ اے چل، اے چل، اے چل۔ آ کھڑو جا، کھڑو جا، واسطہ ٹل جا، نے ڈھگے آ، کیوں بال نوں ماروں اے؟ تے توں بوٹیاں جا کی کر؟ اوئے! مینوں ساہ نہیں آندی پئی۔ نہ اگوں زبان آندے مار۔ میں کینوں گالاں کڈھدا پیا؟ اوئے، کپڑے دھون والے برش آ، تینوں سن ماریا نا تے تینوں ساہ نہیں آؤ۔ میں آپ اینوں بڑا کتا جیہا بندہ، میں اینوں پے گیا تے میرا ساری زندگی لوہندا ہی وتنا ای۔ ہن اگوں بدتمیزی پیا کرنا اے۔ بنیا ہی میرا اینوں پچھلے مہینے حاجی شیر لیاندا اے، پاگل اے۔ او میں کیا؟ ہن ناراض تے نہیں ہوندا؟ نہیں۔ او میرا بادام تے گھلیا یا کوئی نہیں؟ تھوڑا جیہا۔ کوئی اثر ہویا سو کوئی نہیں؟ اینا کجھ نہ ہویا بس۔ ہسیا ہی تھوڑا جیہا۔ ہاں، بس تھوڑا جیہا ہسیا۔ چل آ جا مڑ، میں اونوں ڈرانا تے میں ڈراواں تے توں چیڑا نہ ہویا کر، او ہئی آ کملا جے ٹکر مار کے تے دھنی پاڑ دیسی جنی کو تیری طبیعت اے۔ ٹھیک اے سر۔ ہاں جی، فرماؤ، کس طرح تشریف لے کے آئے ہو؟ نہیں، نہیں چاچی، تشریف تاں اسی سپیشل طور نہیں لے کے آئے آں۔ باقی آ جیہڑی تیری ٹھک ٹھاک ہے نا، اے میرے چاچے دی پناں چ آ گئی۔ اے میری ٹھک ٹھاک ایویں ہی رہنی ہے۔ تے رہ گئی تیرے چاچے دی گل، او اللہ ولی اتے چلا گیا۔ ہاں، ہاں، اتے گیا، میں کیہڑا پیا آہنا تلے گیا۔ باقی اے تھوڑا نا اپنے آپ وچ رہی کر چاچی، اے جیہڑی زیادہ ہوندا نا پھوں پھاں، چنگی نہیں لگدی بندیاں نوں۔ اے میرا شعبہ ہے، ٹھیک ہے، اینوں میں نہیں چھڈ سکدی، ٹھیک ہے۔ جناب، آ میرا یار بھوت ہونا آیا ہے۔ بھرجائی پیار نال ہے۔ ہور واہ واہ۔ میں ٹھیک، تسی سناؤ؟ میں ٹھیک، توں باہر کیویں؟ ایویں ہی۔ او بڑے ڈھگے طرح لت جتی سنے منجی دے اُتے دھری کھلوتی ہیں۔ بس میرے ویر، چودھرانی ہاں تے چودھراہٹ کیتی ساری زندگی، تے اے چودھراہٹ ایویں رہنی، ویسے کن ٹٹی آں۔ کن ٹٹی؟ او میری بہن، میں تے تینوں گل کوئی نہیں کیتی۔ میں تے صرف اے آکھیا بھئی منجی توں لاہ لے جتی، نہیں تے بھوتن پے جاسی میری پرائیویٹ کتی۔ بس، میں اپنی مرضی دی مالک ہاں تے مینوں کوئی نہیں روک سکدا۔ صدقے میری بہن، صدقے۔ بھوتڑیا۔ ہاں۔ سندا پیا میری بہن دیاں گلاں؟ میں ساریاں سندا پیاں۔ ایندیاں گلاں تاں میری چاچی دیاں مکنیاں نیں۔ میں اندر جانا، میرے چاچے the photo ٹنگیا کھلا، اوندی جا کے اک واری شکل ویکھ کے رو لواں۔ آ بڑیا رنیا نہ کر، توں یار ہے۔ تے تینوں جدوں میں کہیا بھئی آویں، آپاں کم جانا ہا۔ میں تینوں سدھی دس دینا جگیا، کوڑ تاں تینوں میں مارنا نہیں، کیونکہ سجن بندہ ہے۔ جیہڑے دے آپاں جاونا سی نا کم، اچانک اس دے میری سوانی دی ہو گئی طبیعت خراب۔ ایندے ڈھڈ چ پیڑ پے گئی۔ اینوں لے کے مڑ وگ گیا میں ڈاکٹر تے، مڑ لجاونا پوندا، سمجھیا کر، بیگم جی ہوئی۔ ہاں بھائی، ایویں گل ہے۔ او بیگماں دا خیال کرنا پوندا ہے، جے نہ کریے تاں سدھے منہ بلاندیاں ہی نہیں۔ صحیح گل۔ بہن۔ جی آ ویرا، حکم کر، کی گل اے؟ کوئی حکم نہیں میری اے بھینے، صرف میں تے اک نکی جیہی عرض کرن لگیا۔ میرا یار بھوتن آیا ہے تے میری بھرجائی آئی ہے، جیہڑا راتی کسٹرڈ بنایا ہے، انہاں دوواں نوں کھوایا جائے۔ او ویرا، کسٹرڈ بنے، انہاں نوں اندر لے چل تے بہہ کے کھوا انہاں نوں۔ آ جی اے بھینا، گل کر کے تے بھوتن دے سینے ٹھنڈ پا دتی او۔ او اس گلوں کھانا ہی نہیں۔ آ جاؤ۔ میں تے کسے بٹھل پا دیا کھلا رکھ کے۔ لے مرنا آ گیا، پتی نے وی ہن ہی جانا۔ اوئے ہاں، میری دھی، پٹھے کتر لے نی۔ ابا، کیویں کتردی؟ لائٹ ہی چلی گئی ہے۔ او تینوں جی میں آکھیا وڈے سارے پٹھے کتر لویں، بجلی دا کوئی پتہ ہوندا ہے؟ اوہی گل ہو کھلوتی ہے نا۔ ابا جی، میں پہلے روٹیاں پکائیاں نے، اوندے توں بعد بوکھڑ ماری پورے گھر دی، اوندے توں بعد پھر پٹھے ولے آ گئی ہاں۔ ہن تک مال سنبھالیا ہے، روٹی کھان توں پہلے مال دا کرنا چاہیدا ہے۔ تینوں پکا پتہ بھئی مال دا پہلے فکر ہونا چاہیدا ہے۔ تے ابا، ہن وی سنبھال لو۔ او میں سنبھال لیساں، مینوں ایہہ دس بھئی کاکا کتھے؟ چلا ابا، آپاں ہتھ تے پٹھے کتر لویے۔ ہتھ تے میتھوں نہیں کتریندے، میری ڈوہی پیڑ کردی ہے، بجلی آ جاندی تے کتر لینے آں۔ ابا، میری کوئی لوڑ ہے؟ ارے آ گیا میں نا، ارے آ گیا۔ لے، ہنے آ گیا ابا۔ او کیوں آئے؟ اوئے تیری بھین سویر دی کلی پٹھے لگی کھلوتی ہے، تے توں کتھے گیا ہویا ایں؟ اے ابا، راتی میں دال کھا بیٹھا تے میرا ڈھڈ خراب ہے۔ دال ہنے۔ اے تیری میں دال کرنا سودا۔ اے کی کرتے ہیں؟ تینوں پتہ میری بھین کلی کم گھر کردی پھردی۔ مال دا تینوں فکر شکر کوئی ہے؟ مال دا تاں فکر ہے، تے دال تے نہ دھری کرو، میرا ڈھڈ خراب ہو جاندا۔ مال دا کر تے بوجھ دے مرضی تیرے دل کر نکل جاوی، سمجھ؟ اے پچھے غلطی نہیں کرنی توں۔ غلطی نہیں کرنی۔ چنگا بڑا سمجھدار ہے توں، وڈا سارا۔ کدھر جا رہے ہو سوہنیو؟ بکواس بند کر وے۔ بکواس تے سب بند کر ہی لینی ہے۔ میں چاہنا تھوڑی گل محبت نال کیتی جاوے۔ پیار نال گل کراں؟ میں تیرے نال گل کرن توں پہلے ڈب کے نہ مر جاواں۔ ڈب تے نہ مرو سوہنیو، تھوڑا جیہا ساڈے تے ترس کرو۔ وے تیرے تے ترس کراں، تینوں گولی نہ ماراں۔ توں میرے بھراواں نوں جاندا نہیں ہے، انہاں نوں پتہ لگ گیا تے تیرے ٹوٹے ٹوٹے کر دین گے۔ میرے بھاویں ٹوٹے ٹوٹے ہی ہو جاویں، میرا ٹوٹا ٹوٹا ہی بولسی، توں میری ہے، توں میری ہے، توں میری ہے۔ وے ایہہ تاں ٹائم دسے گا کہ کون کیہدا ہے۔ تیرا حال میں او کرواساں جیہڑا کسے نے کیتا ہووے۔ میں اپنے بھراواں نوں دساں گی ضرور۔ کوئی گل نہیں عاشق، سٹاں چھوٹیاں موٹیاں جھلدے رہندے۔ بھینا! بھینا! کی گل اے ویرا؟ اینا کیوں گھبرایا تے کی گل اے؟ آ بھینا، گھبرایا میں وس نال آں۔ میں خواب دے اندر ویکھیا، گلاب دے پھل نوں کوئی بے رحمی نال توڑ رہیا ہے۔ اوندے کنڈے میرے کلیجے چ وجدے پئے۔ اللہ ہی خیر کرے، پتہ نہیں کی ہون لگیا ہے۔ اوہو، او میرا کملا تے بھولا ویر اے، او جو انسان ذہن چ گلاں راتی سوچ کے سووے نا، اوہی خواب وچ گلاں آندیاں نیں تے توں ایویں پریشان ہوندا پیا ایں۔ ایویں نہیں، کوئی وجہ ضرور ہے۔ مینوں اگے اج تک اس طرح دا خواب نہیں آیا۔ نالے مینوں ہک ایہہ گل دس دے، او میرا بھنیواں طوطی کتھے ہے؟ طوطی بازار گیا ویرا، اپنیاں کچھ نے چیزاں لینیاں سی تے او آ جائے گا۔ اللہ خیر کرا۔ تے توں میرے نال اٹھ، تینوں میں ٹھنڈا پانی پیاواں۔ اچھا۔ ہاں، چلو اٹھ میرا ویر۔ چلو شاباش۔ شاید بہن جاوے۔ اللہ خیر کرے، تیری گل سچی ہووے۔ آمین۔ شاید مینوں وہم جیہا پیا کھڑا ہووے۔ توں وہم نہ زیادہ دل تے گھل آ، چل آ۔ او تیری ایسی دی تیسی، او توں ساڈی بھین نوں چھیڑیا۔ اوئے، پتہ نہیں سی۔ تیری ایہہ آنہ پاٹ گیا بھئی توں ساڈی بھین نوں چھیڑیں۔ اسی تاں مڑ مچھاں منا تے خسریاں نال رل جائیے۔ اج خسریاں نال نہ رلاں، بھین مینوں چا دیو۔ او تینوں بھین دیواں گے، پر مالا تیرے گل چ پاواں گے، ڈولی گھر چھڈ کے آواں گے۔ واہ جی واہ، آ ہتھوں چندہ، جیہڑیاں کرایہ باجاں سی، غریب بندہ۔ او غریبا، تیری ایسی دی تیسی، تینوں ایہو جہی سزا دیاں گا، تیریاں ست نسلاں آن والیاں یاد رکھن گیاں کہ چن بدمعاش نے سزا دتی سی۔ چن بدمعاش، ادلی مینوں معافی دتی جائے، میں تہاڈے پائے دا نہیں۔ اوئے توں پائے دا نہیں تے پنگا کیوں لیا ای؟ آ اتری دے پھاہ لا۔ نہیں، نہیں جی، مینوں معافی دے دیو، میں پنڈ ہی چھڈ جانا۔ اوئے توں پنڈ کی چھڈیں گا؟ تینوں ایہو جہی سزا دیاں گا، توں دنیا چھڈ جائیں گا۔ گل سن لے میری، فنکشن چنگے طریقے نال ہونا چاہیدا، کوئی وی خرابی نہیں ہونی چاہیدی۔ ایسا کراں گی، ایسا کراں گی، ایسا کراں گی، پروگرام اچھا کراں گی۔ بسم اللہ۔ اوئے ہن بسم اللہ دا ہتھ نہ رکھ، اگاں چل ٹر چلیے۔ ہائے وے، آ ٹر پے، بس غصہ کیتی کھڑا ہے وے۔ وے دوتی اٹھ جا، وے دوتی توں مینوں چھڈ کے نہیں جا سکدا، تیری ماں تیرے بغیر مر جائے گی، دوتی اٹھ جا۔ جوانیاں لا کے قبر وگ گئی۔